مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے۔ اور حضور علیہ السلام دا حسن اخلاق سماعت فرماؤ۔ کوئی جے گالیاں دیوے جواب وچ مسکرا دینا کوئی جے گالیاں دیوے جواب وچ مسکرا دینا دعاواں دینیاں سب نو اعادت مصطفیٰ دیے دعاواں دینیاں سب نو اعادت مصطفیٰ دیے۔ اور آخری شعر کسے عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگ سے کسے عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگ سے جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دیے سیدی مرشدی سیدی مرشدی کسے عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگ سے جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ Thanks for watching. Please like, comment, subscribe and share my channel نورانی بھائی بارہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ Thanks for watching. Please like, comment, subscribe and share my channel نورانی بھائی بارہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔